ایک گل آخر تے میں تانوں حضرت سلطان باہو دی سناواں کہ انہوں نے ماں دا کیسا ادب کیتا. اس سارا تذکرہ میں انشاءاللہ اپنے موضوع دے عنوان دے تحت کرنا ہے. ہن پڑھیے قرآن کے سبحان اللہ کو سارے بھائی. ایک باری ہور بولو بلا. تو ساتھ آکھے سی نہ بڑی سبحان اللہ جوڑ کے رکھی میں جا کے لے آواں تے اے تے بول دے نہیں بھائی. نال دے بیلی دا ہاتھ چکو تے کھڑا کر کے انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ. میں دعا کرنا کاری صاحب آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ آکھے اس سال اپنی امین الحج کر کے آوے. ہون جڑا یہ تو اچھا بولے رمضان شریف سارا ڈبر مدینے گزار کے آوے. ہون جڑا یہ تو اچھا بولے اج رات سویں خواب وچ کملی والا آپ آوے. تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے جاگ دیا محفل چی سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ بھائی ہون کام میں تھے رکھیا جی. پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ. یہ عدنان صاحب ملکوال تو آئے نے تھے انہیں جا کے ملکوال دس دینا ہے کہ آسی صاحب ساڑھے کلو نہیں سبحان اللہ کروا جاندے نے تے منڈی والے انہوں کلو بولے نہیں. میں نے علماء نہ دلوایا جی اچھا بولو سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين احسانا. میں 4 آیات قرآن مجید دیاں پڑھیاں. ان 4 آیات کی اللہ نے فرمایا وبالوالدین احسانا. اپنی ماں تے باپ تے احسان کرو. پڑھے لکھے منڈی بہاؤدین دے نوجوان بیٹھے ہو شام نہ پتر آ کے اپنی ماں دے قدم دباوے تے قدم دبا کے کہے امی جی اے جڑے میں تہاڈے قدم دبائے نے نا اے میں تہاڈے تے احسان کیتا ہے. اللہ نہ کرے باپ دا علاج کرانا پہ جائے تے پتر علاج کرا کے کہے ابو جی آج جڑا میں تہاڈا علاج تے اخراجات کیتے نا اے میں تہاڈے تے احسان کیتا ہے. کیا اس طرح کدے ہوئے ہے؟ ہرگز نہیں. کیا اولاد دا ماں باپ تے کوئی احسان ہوندا ہے؟ ہرگز نہیں. پھر رب قرآن جو کیوں فرماتا وبالوالدین احسانا. اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف پیا کرے. اس نوجوان نو کسے دسیا کہ آج تیرے نال بابا جی طواف کعبہ کر رہے. اس صحابی رسول نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما. اس نوجوان کو خیال آیا کہ بڑے فقیر صحابی نے انہوں کو مسئلہ نہ پوچھ لما. انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے. میرا گھر مکے تو 6 میل دور ہے. آج میں کام تو گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کردہ میں کعبے دا طواف کر کے آواں. میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے. 6 میل پتھراں تے چل کے آیا پاؤں چ چھالے پہ گئے. کندھے تے ماں نو اٹھا کے کعبے دا طواف کرا رہے ہیں. سوال یہ پوچھنا ہے کہ میں اپنی ماں دا اج حق ادا نہیں کر چھڑیا. حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں. انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. فرمایا سن میرا فتوہ. فرمایا تینوں جنم دیون لگے جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں لمحہ چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا.
تو میری ملت دے نوجوانوں ماں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا، باپ دے تے ایک پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں ہو سکدا، تے احسان کون کرے؟ تے یہ احسان ہوندہ ہی نہیں۔ تے رب قرآن چ کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ در اصل قرآن چ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماندہ احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندے۔ اللہ دے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے۔ اللہ فرماندہ تیرے بچپن تو لے کے جوانی تائیں جڑے احسان تیری ماں تے تیرے باپ نے تیرے تے کیتے نے نا، انہاں احسانہ دا بدلہ دے تے احسان نہ سمجھی۔ اللہ فرماندہ اجے تے تو ماں پیاں دے احسان دا بدلہ ادا ہی نہیں کر پایا، نہ انہاں دے احسان دے بدلے ادا ہونے تے نہ کوئی تیرا ماں باپ تے احسان ہونا۔ اللہ فرماندہ احسان کری جا تے بھولی جا، تے آئی سمجھی کہ اجے تے ماں پہ دے احسان دا بدلہ پہ ادا کرنا۔ میری ملت دے نوجوانوں، اللہ نے قرآن جو فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل، فرمایا اسا بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، کہ اے اولاد یعقوب عبادت اللہ دی کرے آجے تے اپنے ماں باپ نہ حسن سلوک کرے آجے۔ حضرت علامہ ملا صفوری رحمت اللہ علیہ فرماد نے، محدث ابن جوزی نے البر وسیلہ دے اندر لکھیا کہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم ملک انطاکیہ تو ملک شام والہجرت کر رہے۔ اچانک نبی اللہ نے تھکاوٹ ہو گئی تے عرض کی تھی یا اللہ تیرا نبیاں سواری عطا فرما۔ اللہ فرمائے سے پہاڑی دے پیچھے جاؤ، ایک درویش تے میرا ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو۔ کلیم ربانی فرما دے میں پہاڑی دے پیچھے گیا تے بابا اکھیاں بند کر کے تسبیح پہ پڑے، الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ بابا رب نہ لو لگائی بیٹھے، موسیٰ کلیم فرمان لگے السلام علیکم۔ بابے نے آنکھ کھول کے نبی دا چہرہ بیکھا تے کہنے لگا موسیٰ علیکم السلام، حضور بہ جو۔ آپ فرماتے نے میں بہ گیا تے میں نے خیال آیا اس بابے نو میرا نام کنے دسے ہے، میں تینوں ملیا پہلی بار ہاں۔ تے بابا کہنے لگا نبی اللہ جیڑا رب تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا؟ تھوڑا اور اونچا بولو سبحان اللہ۔ انہاں کہہ کے بابے اکھیاں بند تے بابا تسبیح پہ پڑھدا ہے۔ موسیٰ کلیم فرماتے نے میں دائیں بائیں دیکھیا، اتھے پنڈ کوئی نہیں، گرائیں کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، یہ بابا سواری کتھوں لے آ کے دے گا؟ تے بابا بیٹھ کے کہنے لگا نبی اللہ تو ہانوں تے سواری چاہی دیئے نا، میں جتھوں مرضی لے آ کے دے گا۔ اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں نے خیال آیا میں نبی آئے ولی یہ میرے دل چ جھاتیاں پہ مار دے۔ کون اندے والی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ، فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھ دے ہو اور رب دے نور نال ویکھ دا ہے۔